السلام علیکم، میں پنڈ والا گجر تے اج شروع کرن لگے ولاگ، تے تسی نال نال دیکھدے رہو۔ اج اسی لین آئے توڑی تے سورج ڈبن ڈیا، شام دا وقت اے۔ پلیاں پئیاں، دو پنڈاں پا لئیاں وا تے تیسری پنڈ پین ڈئی آ۔ کنک گاہی سی۔ ایتھے پنڈ پائی دی، تیسری پنڈ آ۔ تہانوں دسنا ہن کداں پنڈ پائی دی آ۔ پلی چک کے ایتھے لیا کے وچھانی آ۔ پہلے آہ سائیڈ تے کرنی۔ سائیڈ تے کر ایہنوں۔ آہو، اوتھے پلی نپی۔ اودھروں نپی۔ سائیڈ تے کر لو۔ میرے کول دو تھاں تے اپنی سی، بھاجی والی رکھ لینا۔ اوہ وی رکھ لینی، سارا کجھ رکھ لینا۔ ایداں توڑی پائی دی۔ کیہدے آندا منظور؟ منظور نہیں۔ ہاں۔ کلیم آ۔ ہاں۔ اوہدی وی رکھ لینی، اوہدی وی ہیگی۔ 2.5 کنال، 2.5۔ توڑی اے کہ پا اکٹھی کرنی اے۔ جیہڑا ہن سیال شیال وچ متا۔ آہ وچھاتی پلی۔ اج صبح توں پٹھے لے کے آیا۔ اوہ کھالے نال کتر کے گاہی سیگی۔ وچھا دے، وچھا دے۔ چک لیایا کوئی۔ اوہ پکا۔ چل بئی، اودھر نہیں سیگی۔ نہیں، اوہ کتر نہیں ہے۔ او یار، اپنے ایتھے اوہ توڑی کتر چ ہے نہیں سی۔ ہیں؟ نہیں ہیگی۔ ہاں۔ اوہ چک لیایا، چک لیایا اوہ۔ اوہ کوئی چک لیایا ہے نا؟ پراں گئی تمہاری پراں۔ ایداں پلی وچھا لینی۔ وچھان توں بعد ایداں توڑی پانی ہولی ہولی وچ۔ ایداں محنت لگدی اے۔ آپ ہی گاہی اے، کیہنے گاہنی سی؟ اچھا۔ اوہ کدوں؟ گرمیاں دیاں۔ آہ جدوں مریم نواز کہندی سی میں دکاناں ڈھاہنیاں۔ اچھا، اچھا۔ رولا پیا بھا، اپنی مشین لا، ایتھے دکان ڈھاہن والے آ گئے۔ سچی؟ ہاں، پچھ لے۔ اودھر نہیں تایا جا کے لے گیا۔ بڑے سٹائل نال بیجیا بندے نے، کی کیتا ای۔ توڑی پانی کیہڑا سوکھی پئی آ۔ استاد جبار بجلی والا۔ میں جبار نہیں دیکھیا۔ فون کری اوہنوں، دیکھی پیور بڑھیاں والی آواز کڈھدا۔ توں وی۔ ایہہ تیری گل ٹھیک اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون بات کر رہے ہیں؟ میں جبار الیکٹریشن بات کر رہا ہوں۔ آلے دوالے دا ویو۔ آ رہیا پھٹا کہ نہیں؟ ایہہ 5 منٹ لا تے کہ پنڈ پان نوں۔ ہاں۔ چل کوئی نہیں، پے جانیاں۔ ایتکی پئی وی نپ کے پانی لیا۔ جیہڑیاں پے گئیاں۔ وچ لیا رہیا، نپی جانی۔ نپن توں بعد گنڈھا بنھنی آ تے چل بئی۔ کیا کہتے ہیں؟ پنڈ پا لئی، ہن بنھن لگے ایہنوں۔ لڑ تاں پھڑ لا اودھر اک۔ لڑ پھڑ یار، آ کے منڈیا۔ لیا پھڑا۔ میں تینوں بنھدے پنڈ چیک کرانے۔ کٹر چلن ڈیا جی۔ آہ پنڈ چ نہیں صحیح بجھی جی۔ کیوں؟ نہیں، ایہہ نہیں پنڈ میری پسند دی۔ چل بئی۔ پتہ ہے، انسان جتنا مرضی گنہگار ہو، اچھا، ایک بار اپنے رب کی بارگاہ میں ہاتھ اچھا، توں مولوی سنان لگ پیا۔ اٹھا کر تو دیکھے، او میرے بھائی، کتے نماز پڑھ کے دعا۔ لے پھڑ۔ اکھ چوں آنسو بہا کے دیکھی، تیرا ایک ایک قطرہ رب ضائع نہیں جائے۔ معافی ہو جائے۔ کچھ جیہڑے کیتے آ، اوہ وی نیکیاں اندر بدل جان۔ اچھا۔ انشاءاللہ۔ میں بابو سے کہتا ہوں، تمہارے رب نے تم سے وعدہ جو کیا ہے کہ میں نے معاف کر دینا ہے۔ مسلمان پر اللہ کی دوزخ کی آگ حرام ہے، تاکہ اس نے نبی کا کلمہ پڑھا ہو۔ تو میرے بھائی، اس کی زبان پر ایک بار محمد کا نام آئے، وہ کیسے آگ میں جائے گا؟ چلو جی، پنڈ بنھ کے سائیڈ تے رکھ دینی۔ ہن اگلی پلی چکنی۔ اپنیاں ای آ۔ نہیں، آپ لیاندیاں۔ اتھوں لیائی دیاں، تینوں پتہ ای آ۔ چنگیاں وا۔ کنے دی اک؟ ایہہ آئی آ 300۔ کاٹن دے سوٹ ویکھ، جیہدے کاٹن دے سوٹ ورگی آ۔ ہاں یار، نویاں پلیاں لے کے آئے آں۔ ہاں، نویاں پلیاں لیاندیاں۔ ہیگیاں 25-30۔ نہیں، 25-30۔ دیکھ لا آ۔ لگا میں لے کے تین آیا۔ ہاں۔ چل وی نویں پلی چ پا ہن توڑی۔ نویں چ پاؤن لگا بھا۔ لے کے۔ نویں آ، صحیح اے نا؟ ہاں۔ مینوں وی لیا دو پنج چھ یار۔ نویں پلی آ۔ لال رنگ دیاں منگانیاں دوجے کولوں۔ چل کر شروع۔ آ وی بسم اللہ جی۔ ادھر ہتھ لڑ پھڑ لا، لڑ پھڑ لا ادھر ہتھ۔ اسیں ایتھے بیٹھے توڑی پائی جاندے پلیاں چ، تے اودھروں ٹریکٹر وی آ گیا۔ یار میں کہی جانا کرایہ گھٹ پا لا، پھر نہیں آ فائدہ۔ توڑی لین والا پھٹا تے نال ٹریکٹر آ گیا وا، ایتھے لوڈ کرنی ہن۔ جیہڑی راہ چ رہ جانی اوہدا فائدہ۔ باقی اسیں پلیاں پُلیاں نال نال پائی جاندے آں۔ اوہ تک پانی آ۔ بڑی دیر دا انتظار سیگا، ہن ٹریکٹر آیا، ہن ٹریکٹر آیا، پہنچ ای آیا۔ توڑی لجان نوں آ گیا ٹریکٹر۔ ایہدے اتے ہن اسیں لے کے جانی۔ بنھا رکھ کے ایہدے اتے۔ تے ہن اپنے سٹینڈ تے لان لگے ایہنوں۔ اپنے سٹینڈ تے لان لگے آ تے تیرے بوئے دا کیہڑا وڈا اے بوہا؟ تیرا وی تاکی چھوڑدی۔ ہائے، بھاری بنا ہویا وڈا۔ ہاں، آصف کہندا کنے پیسے لگے؟ سوری، کنے گھنٹے لگے لیول نوں؟ اچھا۔ ہیں؟ ہیں؟ لیول۔ ولاگ بنا۔ کیہڑے لیول؟ جیہڑا کرایا۔ کون کہندا؟ آصف۔ لگے نیں محنتی لڑکے۔ میں گیا سی اوکو۔ اچھا۔ بھا نے گیئر لا کے دے تا، اوہ چاہ پیندا سی۔ پر چاہ تہاڈے وانگوں ای سی تے اوہدے بڑی سوادی، اک کپ میں وی پی گیا۔ ایہہ وی ماری گئی سی چاہ پینا۔ اک تہاڈا ٹیوب ویل the پیتا۔ مارتا ہوؤگا اوہنے۔ اس تے لگا ہے۔ کسے ہور دی ٹھوک، ایہہ نہیں۔ دھیان نال۔ دھیان نال کری۔ اسیں وی ایہناں نوں گالی نہیں دینی۔ چل پھڑ پا۔ بس کر اوئے۔ تیرے بڑی ہولی جانی کہتا ہے چھوٹا جیہا۔ اچھا۔ پھڑوا۔ آ پھڑ۔ ایہہ چوری دا۔ کتھے لاتا؟ تیرے ادھر۔ کتھے لاتا روڈاں دے سب نوں۔ تیرے ادھر۔ آ پھڑ۔ اوہدے کہندا کیہڑی کیہڑی گھر چلی گئی۔ جدن بھا تینوں اک تماشا لاؤن دا پروگرام شروع ہویا سی۔ تیری اوہ چار دن تے نہ نہیں۔ چوری آ دے۔ ڈنڈی وڈھی آ، ایتھے وڈھی آ۔ ہن آندے۔ ایہنوں اج وکھا لیا۔ چوریا، آہ واہوا سج گئی۔ کتھے گئی؟ آہ تاں واہوا سج گئی۔ میں تیرے منہ تے مارنی اے، تیرا باندرا جیہا۔ پھڑ یار۔ ہٹدا ای نہیں گا توں۔ توں مذاق اپنا نہ کریا کر۔ آہ تیرا کول دندیاں وڈھن لگ پیا توں۔